السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ذرا کھل کے اسلام دا جواب دیو تاکہ پتہ لگے ذوق شوق والے ساتھی تشریف فرمان ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑا تھوڑا اگے آ جاؤ، جڑے پیچھے بیٹھے لگے تشریف لے آؤ، قریب آ جاؤ، آجو آجو۔ ادھر پکھا بھی چل رہا ہے، تو ہوا بھی بڑی ٹھنڈی لگے گی، تو سنن کا بھی مزہ آئے گا انشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام علی سید الابرار، اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ صدق اللہ العظیم۔ ٹر جانا کر دے پیارے نے، ویڑا پبیا پبایا رہ جانا، ٹر جانا کر دے پیارے نے، بیڑا پبیا پبایا رہ جانا، تیرے دیاں پترا رل جانا، یارا بھول دیاں بھول جانا، جدوں محفل یار سجا بن کے، تیری یاد چ آنسو بہاون گے، او گلاں تیریاں یاد تے رہنیاں نے، نقشہ بھول دیا بھول جانا،
بھول جانا او تیری بیوی جو ناز پئی کر دیئے اج لاش نو ویکھ کے ڈر دیئے ہر انسان تے موت نے آنا ہے یارا بھول دیاں بھول جانا ٹر جانا کر دے پیارے نے یارا بھول دیاں بھول جانا او تو بیٹھا کول بٹاری ہے او تو بیٹھا کول بٹاری ہے تیرے پیچھے موت شکاری ہے اٹھ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا اٹھ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹر جانا کر دے پیارے نے یارا بھول جانا ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکام الحاکمین دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر ہے درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے حضرات محترم اج دا اے عظیم الشان پروگرام لاجواب پروگرام جو کہ جمعۃ المبارک رمضان المبارک دے مہینے دے اندر انعقاد پذیر ہے اور پروگرام کا اہتمام و انتظام کرنے والے میری مراد فضیلت الشیخ حضرت مولانا عبد الوہاب علوی صاحب حافظہ اللہ تعالی اور قاری اکرام اللہ محمدی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے اس پروگرام نو محنت اور کوشش کر کے ترتیب دیتا ہے میں دعا کرنا اللہ تعالی ان علماء دی جوانیاں دے اندر علم و عمل دے اندر دے دگنی رات جگنی ترقی عطا فرمائے اور جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے پروگرام اندر تشریف فرما لے میں مبارکباد پیش کرنا انہوں کہ آج الحمدللہ انہوں نے جمعہ بھی پڑھے ہے اور آج آواز بھی سنے ہے تقریر بھی سنی ہے تے پھر دوبارہ جمعہ سننے واسطے تشریف فرمانے اے بڑا حوصلہ ہے ماشاءاللہ تشریف فرماؤ میں دعا کرنا اللہ جس طرح آج اس گوجرہ دی جامع مسجد کے اندر اسی کٹھے ہوئے ہیں کل قیامت والے دن اسی طرح کٹھیا کر کے اپنے نبی دے ہتھوں جامع کوثر نصیب فرمائے حضرات میرے تو قبل خطاب فرما رہے سی قاری اکرام اللہ تبسم صاحب حافظہ اللہ تعالیٰ بہت ہی پیارے انداز نال گفتگو فرما رہے سی میں دعا گو ہاں اللہ تعالیٰ اس میرے ویر دی زندگی دے اندر علم و عمل اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے حضرات میں بلا تمہید اپنی بات ان شروع کرنا چاہنا میں تسا احباب کے سامنے اس وقت جس آیت مبارکہ نو تلاوت کیتا ہے اے دے اندر خالق کائنات نے سانو ایک سبق سنایا ہے اور سبق کی کہ اے جہان عارضی ہے اے جہان مٹھا ہے جڑا بندہ ایتھے دل لگا کے بیٹھا ہے دولت کما رہا ہے مال کٹھا کر رہا ہے کہندا جی میری زندگی دا مقصد مال کٹھا کرنا ہے میری زندگی دا مقصد دولت کٹھی کرنا ہے نہیں اے جہان عارضی ہے زمین و آسمان عارضی ہے تو میں عارضی اس جہان اندر آیا ہے جہان نو چھڑ کے چلے جانا ہے اب ایکو رمضان دے مہینے دے اندر جڑا پچھلا رمضان سی ادو کسے دے والدین زندہ سی اج رمضان آیا انہاں دے والدین دنیا تو چلے گئے کسے دی ہمشیرہ دنیا تو چلی گئی کسے دا ویر دنیا تو چلا گیا کسے دا کوئی رشتہ دار دنیا تو چلا گیا اے چلدی دا لگی دا میلہ ہے تے ہر بندے نے ٹر جانا ہے اتھے صدا کسے نہیں رہنا
اس واسطے اس آخرت دی تیاری کرو، آخرت دی فکر کرو۔ جس بندے نو آخرت دی فکر ہو گئی وہ بندہ دنیا اندر بھی کامیاب ہے، کل قیامت والے دن بھی کامیاب ہے۔ حضرات پوری کائنات دے سردار امام الانبیاء نے ایک دفعہ صحابہ دی جماعت تشریف فرمائے۔ میرے آقا نے سوال کیتا صحابہ تو انہوں پتہ ہے عقل مند کون ہے؟ صحابہ دے ذہن اندر خیال آیا ہوئے گا کہ سونیا محبوبہ عقل مند ہوئے جنہیں مال کٹھا کر لیا، جنہیں دولت بنا لی، کوٹھیاں بنگلے بنا لے، کارا بنا لیا، عقل مند ہوئے۔ میرے محبوب پیغمبر نے جواب دیتا ہے، آقا فرماتے نے عقل مند ہوئے جنہوں ہر وقت موت یاد رہندی۔ عقل مند کون ہے؟ جن موت یاد رہندی۔ حضرات اس بات تے اسی اپنا محاسبہ کرنا ہے کہ ساڈے جو عقل مند کیڑا ہے۔ اگر اسی دنیا میں ترجیح دینے ہیں تو سمجھو عقل مند نہیں۔ اگر سانو موت یاد ہے تو سمجھو اسی عقل مند ہاں، سانو قبر یاد ہے تو سمجھو اسی عقل مند ہاں، سانو محشر دا میدان یاد ہے سمجھو اسی عقل مند ہاں۔ حضرات خالق کائنات نے اپنے قرآن اندر بڑے ہی پیارے انداز میں اعلان فرمایا، آؤ ذرا اللہ دا قرآن سنو اور اپنا ایمان تازہ کرو۔ مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ سنجلال دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے۔ گوجرے دیا پاسیا ذرا توجہ نہ سن، میں اپنی گل نہیں کر رہا، میں رب دا قرآن سنا رہا۔ اللہ فرماتے جڑا بندہ چاہتا ہے کہ میں اپنے مالک کائنات نہ ملاقات کراں، اللہ سنجلال دا دیدار کراں، فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ اللہ فرماتے نے پھر عمل چنگے کرنے ہون گے، عمل نیک کرنے ہون گے، شرک نو چھڑنا ہوئے گا، غیراں دے سجدہ چھڑنا ہوئے گا، قبراں تے جھکنا چھڑنا ہوئے گا، سجدہ کرنا تے رب دے اگے، رکوع کرنا تے رب دے اگے، جھکنا تے اس مالک دے اگے۔ اے تے اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ فرماتے نے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ نال شرک نہیں کرنا، اللہ نو ایک مننا ہے، اللہ نو واحد مننا ہے، اللہ نو تنہا مننا ہے، اللہ نو اولاد تو پاک مننا ہے، اللہ نو شراکت تو پاک مننا ہے۔ او اللہ جن نے زمین نو بنایا، جن نے آسمان نو سجایا، جن نے تاریاں نو سجایا، جن نے چاند نو روشنیاں عطا فرمائیاں، اس رب نو یاد کرنا ہے اور فکر کرنی آخرت دی۔ میں دسنا چاہنا سے بخاری دی روایت بلکہ سنو جامع ترمذی کے اندر روایت موجود ہے، باب الزہد اندر پوری کائنات سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تھلے ایک دن نرم تے گرم بستر بچھا دیتا گیا ہے۔ فکر آخرت دی میرے ویرا ذرا توجہ کرنا، امام کائنات دے تھلے بستر نرم تے گرم بچھا دیتا گیا ہے۔ پوری کائنات دے سردار رات سکون نال ستے رہے، آرام نال ستے رہے، صبح بیدار ہوئے۔ میرے آقا فرماتے نے میری پیاری عائشہ میرے تھلے نرم تے گرم پر بستر بچھا دیتا ہے، میں رات سکون دی نیند ستا رہا، میری تہجد دی نماز رہ گئی۔ میں ایسا بستر پسند نہیں کرتا جڑا میری نماز اندر خلل پیدا کرے۔ میں ایسا بستر پسند نہیں کرتا جڑا میری نماز اندر خلل پیدا کرے۔ ادھر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نوائے نے آگے امام کائنات دے چہرہ پر انور وال ویکھے، نبوت والے چہرے وال ویکھے آئے، آقا علیہ الصلوۃ والسلام دے چہرہ پاک تے نشان بنے نے تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو چہرے وال ویکھ کے اکھاں چوں آنسو بہان لگ پئے۔ آمینہ دے لال کہن لگے میرے پیارے فاروق کیوں
کیوں رو رہے ہیں تے کیوں اکھاں چوں آنسو بہا رہے ہیں؟ حضرت فاروق اعظم فرماتے نے سونیا محبوبا اللہ نے تانوں پوری کائنات دا امام بنایا ہے، تانوں پوری کائنات دا سردار بنایا ہے، تسی اللہ کو دعا کرو اللہ پہاڑ جڑا احد پہاڑ سونے دا بنا دے، تسی اللہ کو چنگا بستر کیوں نہیں لیندے، تسی اللہ کو اچھیاں چیزاں دا سوال کیوں نہیں کردے؟ آمینہ دے لال فرماندے نے اے میرے پیارے فاروق میں نرم تے گرم بستر نو پسند نہیں کردا، میں دنیا تے آیا ایک مسافر دی حیثیت دی طرح آیا، میں تے سدا رہن واسطے نہیں آیا۔ میرے آقا فرماندے نے میرے پیارے فاروق میں اس طرح آیا دنیا تے جویں ایک مسافر آیا ہے، وہ چلدا جاندے چلدیاں چلدیاں اونوں رات ہو جائے، ایک جنگل دے اندر رات گزاردا ہے، درخت دے نیچے سو جاندا ہے، درخت دے تھلے رات گزاردا ہے، پھر اپنا سفر جاری رکھدا ہے، اگے ٹردا جاندا ہے۔ آمینہ دے لال فرماندے نے میں دنیا تے آیا ایک مسافر دی حیثیت تے عزارت نہ آیا، میں تے ہمیشہ رہن واسطے نہیں آیا، اس واسطے میرے ویرا اے جہان عارضی ہے، اے جہان نال پیار نہیں کرنا، دنیا دے رنگینیاں نال پیار نہیں کرنا، دنیا دی دولتاں نال پیار نہیں کرنا، اے دنیا دے کوٹھیاں تے بنگلیاں نال پیار نہیں کرنا۔ حضرات موت نو یاد رکھیا کر، قبر نو یاد رکھیا کر، محشر دے میدان نو یاد رکھیا کر۔ اللہ نے تینوں مینوں پیدا کس واسطے کیتا ہے؟ اس واسطے پیدا کیتا ہے کہ تو دی عبادت کرے، او دے سامنے جھکے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ سانو عبادت کدی کرنی چاہیے، سانو عبادت کدی کرنی چاہیے؟ ہاتھ کھڑا کر کے بولو کدی؟ اللہ دی، اچھی بولو کدی؟ اللہ دی۔ تے اللہ دی عبادت انشاءاللہ کرنی ہے نا اپا؟ اے رمضان دا مہینہ 5 وقت دی نماز ادا کرنے، رمضان تو بعد کرنی ہے نا انشاءاللہ؟ پکا وعدہ کرو ہاتھ کھڑا کر کے، ایک نہیں بلکہ 2 میں ہاتھ کھڑے کرو انشاءاللہ۔ اسی 5 وقت دی نماز با جماعت ادا کریں گے انشاءاللہ۔ اج دی محفل دا مل پہ جانا چاہیے، اج دی محفل دا مل تد پے گا جے تو 5 وقت دا نمازی بن جائے۔ اج اللہ نال وعدہ کر لیں، اللہ اے رمضان دا مہینہ ہے، جن جسی رمضان دے مہینے دے اندر 5 وقت دی نماز ادا کرنے آ، فجر بھی با جماعت ہے، ظہر بھی با جماعت ہے، عصر بھی با جماعت ہے، مغرب بھی با جماعت ہے، عشاء بھی با جماعت ہے۔ اللہ سانو رمضان تو بعد بھی ایسا نمازی بنا دے۔ اللہ زندہ باد۔ ذرا توجہ فرماؤ، میں قربان جاواں میرے محبوب پیغمبر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے نازل ہوڑ والا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہا ہے۔ اللہ فرماتے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ ذوالجلال نے سانو زندگی عطا کیتی ہے، اس مالک کائنات نے سانو دنیا تو لے کے جانا ہے، سانو موت آ جائے گی یا دنیا چھڑ کے چلے جاواں گے، اے دنیا دی رنگینیاں چھڑ کے چلے جاواں گے۔ کامیابی تاتے عمل چنگے کرے گا، کامیابی تاتے نمازی بن کے جائیں گا، کامیابی تاتے رمضان دے مہینے دی قدر کر کے جائیں گا۔ حضرات پھر میں تہاڈا ذوق بھی تازہ کر دیاں، رمضان دا مہینہ ہے، کیڑا مہینہ ہے؟ اے ماہ رمضان، اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ اے ماہ رمضان، اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو۔ تیری ہر رات پیاری ہے، تیرا ہر دن نرالا ہے، تو پیارا سب کو، تو پیارا رب کو، تو پیارا سب کو، تو پیارا رب کو، تو جینے آیا یہ رب کا قرآن تیرا نام مبارک ہو۔ جنت بھی سجی حوریں بھی پبی، جنت بھی سجی حوریں بھی پبی، کہتے ہیں سبھی
تیرا آنا مبارک ہو، اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، منتظر تے تیرے ایمان والے یہ قرآن والے، تو پیارا سب کو، تو پیارا رب کو، تو پیارا سب کو، تو پیارا رب کو، تو جی میں آیا یہ رب کا قرآن تیرا آنا مبارک ہو۔ پھر ایک اور تانوں شعر سنا دا، نواں آیا مارکیٹ دے وچ، نواں آیا ذرا سنو، او کیڑا مہینہ ہے؟ مہمان رب دا مہینہ ہے یارو، یاد ایک باری پھر مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، لٹ لو بہاراں رمضان آیا، سحری دا تحفہ لے کر ہے آیا، سحری دا تحفہ لے کر ہے آیا، روزے دا سب لئی پیغام لایا، روزے دا سب لئی پیغام لایا، لٹ لو بہاراں رمضان آیا، تراویح دا جس نے اہتمام کیتا، تراویح دا جس نے اہتمام کیتا، اللہ نے اس تے انعام کیتا، اللہ نے اس تے انعام کیتا، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، دعا کریے اے ہو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، افطاری دے ویلے زمزم کھجورا، افطاری دے ویلے زمزم کھجورا، جنت چ ملسن سونی اہورا، جنت چ ملسن سونی اہورا، مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، اللہ اللہ اللہ۔ میرے ویرا میں اپنے موضوع والانا چاہنا، فکر تر آخرت دی، رمضان دا مہینہ رب نو منان دا مہینہ ہے، مالک کائنات نو راضی کرن دا مہینہ ہے۔ آ تین روایت سناوا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا ایک روایت بیان فرمائی، بنی اسرائیل دا ایک بندہ او دا آخری وقت آ گیا ہے، دیکھو جنہوں آخرت دی فکر ہوئے وہ پہلے ہی سوچ دے بھی میرا قیامت والے دن بڑھنا کی، وہ دے سوچو بچار ذہن اندر خیال آیا، انہیں آکھیا میں بڑے گناہ کیتے نے، اللہ نو میں راضی کیتا ہی نہیں، بڑے گناہ کیتے نے، میں مالک نو راضی کیتا ہی نہیں، آج میں ایسا کم کرا جڑا میرے تے مالک راضی ہو جائے، آخری وقت آ گیا ہے، موت دا وقت قریب ہے، وڈیرا ہے، اپنے بچیاں نو قریب بلا لیا ہے، اپنے بچیاں نو قریب بلا کے وصیت کر رہے ہیں، میرے بیٹو میں دنیا اندر رہ کے کوئی چنگا کام نہیں ہو کیتا، ساری زندگی میں گناہ کردا رہا، رب نو ناراض کردا رہا، اے میرے بیٹو تانوں میں ایک وصیت کرنا چاہنا، جدوں میں دنیا تو چلا جاواں مینوں موت آ جائے پھر کی کرنا ہے، مینوں دفن نہیں کرنا، میری قبر نہیں بنانی، مینوں مٹی تھلے نہیں دفن کرنا، اللہ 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 کہندا میرے بیٹو میری وصیت عمل کرنا ہے، وصیت کیا ہے گوجر
گوجرے دے عباسی ذرا توجہ کرنا ہے ساہیوال تو آن والا مہمان تینو آمینہ دے لال دی حدیث سنانا چاہندے پوری کائنات دے حدیث دی چوکیداری کرنا چاہندے اللہ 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 میرے ویرا اے دے بیٹیاں نے انجی کیتا ہے انو جناب اٹھا لیا ہے جدو فوت ہویا نے فوت ہون تو پہلے وصیت کیتی ہے لکڑیاں کٹھیاں کر لینیاں نے لکڑیاں کٹھیاں کر کے نینو لکڑیاں دے اوپر رکھ کے لکڑیاں نو اگ لگا دینی ہے اگ لگا کے مینو سار دینا ہے جلا دینا ہے جدو میری راکھ بن جائے راکھ بنن تو بعد میری ادھی راکھ نو سمندراں دے حوالے کر دینا ہے ادھی میری راکھ نو ہواواں دے اندر اڑا دینا ہے اے بیٹیاں نے انج کیتا ہے گوجرے دے عباسیہ ذرا توجہ کرنا گل بڑی سنن والی آمینہ دے لال نے بیان فرمائی حدیث مبارکہ ہے جدو ایدی راکھ نو جلا دیتا گیا ایدی میت نو جلا دیتا گیا راکھ نو ہواواں دے اندر اڑا دیتا گیا راکھ نو دریاواں دے اندر بہا دیتا گیا لیکن اللہ تے اللہ کل شیء قدیر ہے اللہ پاک نے کھڑا کر لیا نال کے کائنات نے جدو کھڑا کیتا ہے اللہ نے سوال کیتا میرے بندے اے کام تو کس واسطے کیتا ہے اپنے آپ نو جلوایا کیوں اپنے آپ نو راکھ بنایا کیوں اپنے آپ نو سمندراں دے حوالے کیتا کیوں تینوں پتہ نہیں میں اللہ کل شیء قدیر تے کھڑا کرن تے قادر ہاں پیدا کرن تے قادر ہاں موت دین تے قادر ہاں زندہ کرن تے قادر ہاں اللہ نو کہندا اللہ میں تیرے کولوں ڈر گیا سی میں بڑے گناہ کرتا رہا مینوں شرم آندی سی میں تیرے سامنے کیویں کھڑا ہوندا سونیا مالکا میں شرم دی وجہ تو کام کیتا ہے اللہ میں تیرے ڈر دی وجہ تو کام کیتا ہے اللہ فرماتے نے اے میرے بندے اگر میرے ڈر دی وجہ تو کام کیتا ہے میں تیرے نال اینی محبت کر رہا تیرے ڈر دی وجہ تو جا میں تینوں جنت دا داخلہ عطا کر چھڑیا ہے جا تو ڈر گیا ہے میں تینوں جنت دا داخلہ دے دوں اللہ تے بڑا غفور رحیم ہے تو آخرت دی فکر تے کر ذرا سوچتے صحیح اللہ نے پیدا کی دے تو کیتا ہے انسان ہے کی چیز ہے اپنے آپ نو سمجھدا کی ہے اللہ نے قرآن اندر بیان فرمایا مالک کائنات نے اپنے قرآن اندر اعلان فرمایا اللہ فرماتے نے حل آتا علی الانسانی حین من الدہر لم یکن شیئا مذکورا علم یکن نطفۃ من منی یمنا اللہ پاک نے نطفے تو پیدا کیتا ہے انسان ہے نطفے تو پیدا آیا ایک بلبلا پانی دا ہے حضرات بندے دا کی پتہ چلدا ہے 4 دن 5 دن پہلے خبر آئی ہے فیس بک تے خبر چل رہی ویڈیو تے خبر چل رہی واٹس ایپ تے خبر آ رہی ہیں او داتا دربار جنوں داتا مننا ہے او داتا دربار جنوں مالک سمجھنا ہے اوتھے جا کے اپنی جناب بڑیاں فریاداں پوریاں کروانا ہے داتا دربار دے سامنے حملہ ہو گیا ہے بمباری ہو گئی اوتے جناب بم پھٹ گیا ہے اوتے 5 بندے شہید ہو گئے 24-25 دے لگ بھگ جناب زخمی ہسپتال دے اندر میرے ویرا انہاں نو کی پتا سی اسی داتا دربار دے کولوں گزرنا تے ساڈی موت آ جانی ہے اسی ایتھے مک جانا ہے ختم ہو جانا ہے مر مٹ جانا ہے میرے ویرا زندگی دا ایک پل دا وسا نہیں ہے تو ایتھے آیا ہے ایتھوں جانا ہے ٹر کے جانا ہے حضرات محترم دنیا چھڑ جانا ہے میں سائیوال تو آیا گوجرے دے اندر دل جمعہ پڑھا کے تھوڑے سامنے حاضر ہاں اللہ میرا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اللہ صدقہ جاریہ بنا دے قیامت والے دن اسی طرح قیامت والے دن کٹھیاں کر کے سانو تینوں تے مینوں اپنے نبی دے تو اللہ جامع کو سن نصیب فرما دے اللہ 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 میرے ویرا آمینہ دلال دے موت نو اینا یاد کریا کر دے آقا فرماتے میں آسمان وال ویکھنا مینوں انج لگدا میں زمین تک نگاہ لے کے آواں گا کہ نہیں زمین تے نظر پاواں گا کہ نہیں ہو سکتا ہے مینوں موت آ جائے پوری کائنات دے سردار لقمہ جناب ایک روٹی دا منہ دے اندر ڈال دے آقا فرماتے مینوں انج لگدا ہے اے لقمہ میرے پیٹ اندر جائے گا کہ نہیں ہو سکتا ہے مینوں موت آ جائے آمینہ دلال اینا یاد کریا کر دے موت نو تو میں کنا کو یاد کرنی آ میرے ویرا موت نو یاد رکھیا کر ایتھے صدا نہیں رہنا ہے ایتھے بڑے بڑے جبیاں والے آئے بڑے بڑے کبیاں والے آئے بڑے بڑے جگیردار آئے بڑے بڑے ٹھیکے
ठेकेदार आए, बड़े बड़े चौधरी आए, अपने आप को बड़े बड़े जनाब नंबरदार कहलाने वाले आए, दुनिया छड़ के चले गए। फिर मैं क्यों ना तर्जमा कर दिया। अहले दिल ने तर्जमा किया ते कमाल कर दी। आंदा कबरां दे ढेर ओ चेहरे ने, दस थल्ले वसदे केड़े ने। कबरां दे ढेर ओ चेहरे ने, दस थल्ले वसदे केड़े ने। कुछ तेरे ने कुछ मेरे ने, ए उजड़ियां दा डेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जग ते को फेरा है। नहीं हो रहना यार प्यारिया ने, नहीं हो रहना यार प्यारिया ने। टह जाना महल मीनारिया ने, छुप जाना चन्ना तारिया ने। दो दिन दाए थे डेरा है। मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जग ते को फेरा है। इथों नजर बचा के तुर चलिए, साडा अगे सफर लमेरा है। हजरात अल्लाह को दुआ करया कर, अल्लाह नु आखिया कर, अल्लाह जो मौत आए ते जुबान ते कलमा जारी हो जाए। आमीना दे लाल दी हदीस मुबारका गोदरे दे अब्बासिया पल्ले बन के ले जा। आमीना दे लाल फरमाते ने, मन काला ला इलाहा इल्लल्लाह दाखल अल जन्ना। जिस बंदे ने दुनिया तो जांदियां जांदियां कलमा नसीब हो गया, वो पढ़ लिया उन्हें ला इलाहा इल्लल्लाह। आमीना दे लाल फरमाते ने, अल्लाह जुल जलाल उन्होंने डायरेक्ट जन्नत का दाखला अता कर देगा। अल्लाह जन्नत का दाखला अता कर देगा। अल्लाह को दुआ करया कर, अल्लाह नु आखिया कर, अल्लाह जो आखरी आवे सा अल्लाह, जो आखरी आवे सा अल्लाह, पढ़ा ला इलाहा इल्लल्लाह। मेरी लगी तोड़ निभा अल्लाह, मैनू फकत सहारा तेरा है। और नहीं हो रहना यार प्यारिया ने, तह जाना महल मीनार ने। आज तेन सही बुखारी दी एक और रवायत सुनावा। हजरात मोहतरम, एक नौजवान लड़की है, एदा खावद घर अंदर बीमार पिया है, बच्चे भुख की वजह तो रो रहे ने। एदा खावद बीमार है, कमान वाला कोई नहीं। सही बुखारी दी रवायत है, घरों टुरी है, किसी को दिरम का सवाल करके वो दिरमा का खाना लैके अपने खामद नूं खिलावा, बच्चियां नूं खिलावा। टुरती जा रही है, जांदियां जांदियां अपने चचा दाद भाई दे घर को चली गई। जाके दरवाजा खटखटाया, जो दरवाजा खटखटाया अंदरों चचा दाद भाई निकले आए। उन्होंने कहन लगी, वे वीरा तेरे को मैं आई हाँ, बड़ी मुश्किल नाल आई हाँ। मेरा खामद घर अंदर बीमार है, बच्चे भुख की वजह तो रो रहे ने। मैं तेरे को दिरम का सवाल करने वास्ते आई हाँ, मैनू दिरम दे दे, मैं उन्होंने दिरमा का खाना ले जाके अपने खामद नूं खिलावांगी ते अपने बच्चों नूं खिला देंगी। अल्लाह अकबर कबीरा। अगो ये की कहंदा, बद नसीब की कहंदा है, आंदा मैं ते तेनू बड़ी देर दियां सोचा ते आसा उम्मीदां लैके बैठा सी, तो अज मेरे को आई है, मैं तेरे नाल पहले अपनी खास नूं पूरा करांगा, फिर मैं तेनू दिरम देंगा। मैं ते तेरे नाल निकाह करना चाहता सी, तेरे बाप ने मन्निया कोई नहीं, तेरे बाप ने मेरे नाल निकाह तेरा कीता कोई नहीं। अज तू मेरे को आई है, मैं अपनी खास नूं पूरा करांगा, फिर दिरम देंगा। कहन लगी, मैं तेरे नाल एक काम नहीं करना चाहती, मैं ते अल्लाह कोलों डरदी हां, मैं जिंदगी च इवें दा काम नहीं कीता। मैनू दिरम दे दे, मैं अपने खामद नूं खाना खिला लवां, जाके अपने बच्चियां नूं खाना खिला लवां। एक गल्लां आउंदियां पईयां ने ते कहन लगी, मैं तेरे नाल वादा कर लैनी आ, अपने वादे दे मुताबिक वापस आके तेरे कोल आ जावांगी, एक दफा मैनू जाण दी इजाजत दे दे। इस बदबख्त ने दिरम दे दिते ने। जदों दिरम दिते ने, लै करके चली गई अपने घर अंदर। जदों घर अंदर लैके चली गई, और दिरम दा जनाब खाना ले आए, खाना जनाब ले जाके अपने खामद नूं खवाया है, अपने बच्चियां नूं खिलाया है। खाना खिला के अपने वादे दे मुताबिक आ गई है। ये जनाब इंतजार अंदर बैठे, एक कदे अंदर जांदा है ते कदे बाहर जांदा है, ये वेखी जा रहा है। आज मैं अपनी ख्वाहिशां पूरियां करांगा, आज मैं अपनी उम्मीदां पूरियां करांगा। और गोजरे दिया बासिया जरा तवज्जो ना गल सुनने वाली है। एक बंदा अल्लाह को डरने वाला
ہوئے, دوسرا گنہگار ہوئے تے زندگیاں بدل جاندیاں نے. اللہ اکبر کبیرہ. جدو آئیے وعدے دے مطابق انہیں اندر کمرہ سجایا ہے, کمرہ سجا کے تے انتظار کر رہا ہے. ادھر دروازے تے آ گئی, ادا بازو پکڑ دا ہے, بازو پکڑ کے اندر نو کھینچ دا ہے. ادھے قدم پیچھا نو جا رہے نے, اے اگے نو کھینچی جا رہا ہے. او کہندا ڈر دی کدے کولو پئی ہے, تینو پسینہ کیوں آ رہا ہے, پسینے نال شرابور کیوں ہے, اکھاں چوں آنسو کیوں باہ رہی ہیں. او کہندی کرما والیا میں زندگی اندر ایویں دا کم کیتا کوئی نہیں, میں زندگی دے اندر ایویں دا گناہ کیتا کوئی نہیں, اج تو مینوں گنہگار کرن لگے ہے. اینو کمرے اندر لے گیا ہے, اپنی خواہش پوری کرن لگے ہے. صحیح بخاری دے اندر یہ الفاظ موجود نے, اس لڑکی نے اپنی زبان چ بولیا ہے اتق اللہ, مینوں تے اللہ کولو ڈر لگدا ہے. یہ لفظ بولن دی دیر سی, اے نوجوان کھڑا ہو گیا, کہن لگیا ایسا لفظ بولیا ہے جنہیں اج مینوں بھی ڈرا دیتا ہے. میں ساری زندگی گناہ کردا رہا, ساری زندگی پاپ کردا رہا, میں تے اللہ کولو ڈریا کوئی نہیں, اج میں اللہ کولو ڈر گیا. میں صرف تینوں ایک گل دسنا چاہنا, جدوں محشر دا میدان لگیا ہوئے گا, محشر دے میدان دے اندر سارے جمع ہون گے, اوتے صرف سوار شاہ کر دیں اللہ اے میرے نال گناہ کرن لگیا سی, جدوں میں تیرا نام لیا تینے گناہ نو چھڑ دیتا ہے. ہو سکتا ہے تیری سفارش دی وجہ تو اللہ مینوں بھی جنت حقدار بنا دے. حضرات ایویں دا بڑا اپنے نو, ایویں دا بڑا اپنے آپ نو, آخرت دی فکر کر لے. اے دنیا عارضی ہے, جہان عارضی ہے, اے تے سدا نہیں رہنا. آخرت دی فکر کرے گا دنیا اندر بھی کامیابی ہے, کل قیامت والے دن بھی کامیابی. آخرت دی فکر کر دیا نا انشاءاللہ. اے ویکھو میری جماعت دے ہیرے شیخ القرآن محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ, اللہ جتھے تیرا پیارا لیٹیا دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے. بزرگ جان دے نے شیخ القرآن دے نام تو محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ. انہاں دے نوجوان دو بیٹے, صبح صبح دا ٹائم ہے, سحری دا ٹائم ہے, سرگی دا ویلا ہے, ٹریکٹر لے کے جا رہے نے اپنے کھیت اندر, ہل چلایا ہے, ہل چلا کے واپس آ رہے ہیں. آندے آندیاں راستے دے اندر ایک پھاٹک آندا ہے, پھاٹک کراس کرن لگے, ادھر ٹرین آئی ہے, ٹرین نے دونوں نو لقمہ اجل بنا لیا, دونوں ٹرین دے نیچے آ گئے. شیخ القرآن دے دو بیٹے شہید ہو گئے. شیخ القرآن نے اتنے صبر دا مظاہرہ کیتا ہے, شیخ القرآن نے اتنے واہ ویلا نہیں کیتا. کیوں؟ شیخ القرآن نے پتہ ہے اے جہان عارضی ہے, اگر میرے بیٹے اج چلے گئے تو میں بھی ٹر جانا ہے. اوتے پھر شیخ القرآن نے جڑا قلم اٹھا کے شعر لکھیا ہے اور وہ سینیاں نو ہلا دین والا ہے, ایمان نو ہلا دین والا ہے. کی شعر لکھیا ہے شیخ القرآن لکھ دے نے, ککھ اڈن لکھاں پتیاں دے, ککھ اڈن لکھاں پتیاں دے, ہے پھر ہنیر سویرے دا, اے اوندی دس دی سبنا نو, بن جاندی اے کعب نیرے دا, مالک جا پیندے قبری نے, در وج دئی وس دے ڈیرے دا, در وج دئی وس دے ڈیرے دا. شیخ القرآن نے لکھیا کہ صبح سرگی دا ٹائم ہے, صبح صبح دا اندھیرا ہے, سحری دا ٹائم ہے, بیٹے شہید ہو گئے. شیخ القرآن نے صبر دا مظاہرہ کیتا ہے کیونکہ جان عارضی ہے, اینو چھڑ کے چلیا جانا ہے تے سدا نہیں رہنا ہے. ایتھے بڑے بڑے آئے چھڑ کے چلے گئے, اے جان فانی ہے, اس جان تے ہمیشہ دل نہ لگا کے بیٹھو. حضرات اللہ نو یاد کریا کرو, آخرت دی فکر کریا کرو. ہم نے تینوں صحابی رسول دی گل سناواں, گل اینڈ ون لے کے جاواں. عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ, آمینہ دے لال دے پیارے صحابی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ زمانہ دے اندر, خلافت دے اندر, شام دے گورنر نے عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ, شام دے گورنر نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نو گورنر بنا دیتا ہے, شام دا گورنر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن بیٹھے نا سوچ دے نے کہ میں عبیدہ بن جراح نو شام دا گورنر بنایا تے میں ویکھ کے آواں عبیدہ بن جراح نے کتنی دولت کٹھی کیتی, کنا کو مال کٹھا کیتا ہے, میں ویکھ کے تے آواں ذرا جائزہ لے کے آواں. حضرت عبیدہ بن جراح نو حضرت عمر فرماتے نے, اے عبیدہ میرا دل کردا ہے کہ میں تیرا گھر ویکھاں. کیوں؟
मैनू पता चले मैं तेनू शाम का गवर्नर बनाया है, तू दौलत किन्नी को कट्ठी की की बनाया, कोठी बनाई, बंगला बनाया है। हजरत उबैदा बिन जराह रजी अल्लाह ताला फरमान लगे, ए उमर जी तुसी मेरा घर वेख के अखां चों आंसू बहाओगे और तुहानू कुछ नहीं लभना। हजरत उबैदा ने जवाब दिता है। हजरत उमर फरमाते ने नहीं, मेरी खास है, मेरी तमन्ना है, मैं एक बार वेखना जरूर है। ना लैके टुर पै हजरत उबैदा नू, टुरदे जा रहे हैं। सैयदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु आप दे नाल उबैदा बिन जराह रजी अल्लाह तआला अन्हु दोनों सहाबी जा रहे ने। ये जनाब गुजरते जा रहे ने शाम दे इलाके दे विचों बड़ी रेल पेले, बड़ियां कोठियां ते बंगले, बड़ियां दौलतां नजर आ रही ने। हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु ज़हन अंदर ख्याल आंदा होएगा कि उबैदा बिन जराह नू मैं शाम तक गवर्नर बनाया है, हो सकता है किते कोठी बंगला बनाया होएगा। बार बार सवाल करते ने, उबैदा तेरा घर नजर नहीं आ रहा, केड़ी जगह ते मैनू दस दे सही ना, तेरा घर किते नजर नहीं आ रहा। हजरत उबैदा फरमांदे ने, फारूक आजम जी चलदे आओ, मेरे नाल टुरदे आओ, मैं तुहानू अपना घर विखाना। जदों सारा इलाका गुजर के इलाके चों बाहर चले गए, हजरत फारूक आजम फरमाते ने, ए उबैदा बिन जराह तेरा घर अजे नहीं आया। हजरत उबैदा फरमाते ने, फारूक आजम जी आ जाओ सामने, उनते करीब पहुंच गया। जो करीब गए ना जाके वेखे एक खजूर का छोटा जा खैमा बनाया गया है। और खजूर के खैमे के अंदर हजरत फारूक आजम दाखिल होए ने। जो दाखिल होए ने ते अंदर वेखते ने, हो सकता है मालो दौलत होएगा, को बैंक बैलेंस इकट्ठा किया होएगा। जो फारूक आजम रजी अल्लाह तआला नु अंदर दाखिल होए ने, अंदर एक मुसल्ला पिया है। मुसल्ला वेख के कहन लगे फारूक आजम उबैदा बिन जराह रजी अल्लाह तआला नु, उबैदा ए मुसल्ले तो अलावा और चीज मैनू को नजर नहीं आ रही। उबैदा ने जवाब दिता है, सोने ते पानी ना लिखिया जाए हक अदा नहीं हो सकता। गोदरे दे अब्बासिया उन्होंने आखरत की फिक्र सी, उन्होंने दौलत नहीं कमाई, अल्लाह नू याद कीता है, फिक्र की आखरत की। मेरे वीरा फारूक आजम ने सवाल किया है, उबैदा बाकी सामान किते, खान पीन वाला सामान नजर नहीं आ रहा है, चार पाई नहीं नजर नहीं आ रही जिथे तू लेटना है। उबैदा कहन लगे, फारूक आजम जी ए मुसल्ला पिया है, देते आके मैं रात को नमाज पढ़ना, जो फारग होके अपने खैमे अंदर आ जाना, जो मैनू नींद आती है इतने मुसल्ले ते लेट जाना ते अपने बाजू नू सराहना बना लेना। उबैदा रजी अल्लाह तआला मैं कुर्बान जावा, अल्लाह ने नाम अजे जिंदा रखे है। क्यों रखे है? उन्होंने फिक्र सी आखरत दी। उबैदा बिन जराह रज़ी अल्लाह तआला अन्हु फारूक आज़म नु कहन लगे, ऐ फारूक आज़म जी ऐ मुसल्ला एदे ते लेट जाना, एदे ते सराहना बांदा बना के बाजू दा बना के सो जाना, एदे ते इबादत कर लेना जदों दिल करे। ते भुख जदों लगदी है उत्ते जनाब हाथ मारे एक मिट्टी दा प्याला कट के सामने कर दिता है। हजरत फारूक आज़म दे सामने जदों मिट्टी दा प्याला कीता ना, कहन लगे उबैदा फारूक आज़म नु, ऐ फारूक आज़म जी शाम दा गवर्नर बनाया मैनू, लेकिन माल इकट्ठा नहीं किया, मैनू ते अल्लाह को डर लगता है, मैं ते हर वक्त आखरत की फिक्र करना। ऐ फारूक आज़म जी एक छोटा जा मिट्टी का प्याला है, इस प्याले के अंदर 2-3 दिन दियां सुकियां रोटियां पईयां होंदियां ने, उसके अंदर पानी डाल दिता जाता है, और रोटियां रख के एक इथों की खतून है रोटियां पका देंदी है। मेरा और ते टाइम नहीं लगता, मैं आके खाना बना लवा। एक खतून इस इलाके की मेरे वास्ते खाना बना दी है, रोटियां बना के इस प्याले अंदर रख जाती है। 2-3 दिन दियां रोटियां टुकड़े पै आउंदे ने, मैं उसके अंदर पानी पा के रख देना, जो मेरा दिल करता है मैं टुकड़े वो किले उठा के खा लेना वा। ऐसी जिंदगी गुजारी उन्होंने, ऐसी जिंदगी। अल्लज़ी खलक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। ऐसी जिंदगी गुजार, ऐसी जिंदगी गुजार, अमल चंगे करके जा, अमल नेक करके जा। किसी अहले दिल ने बड़ा प्यारा तर्जमा किया ते कमाल कर दी थी। की आंदा जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है। वे नाम वर बे निशा कैसे कैसे
کی ہو گئے لام کا کیسے کیسے زمین کھا گئی نو جمع کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھ کو دھن ہے رہوں سب سے اعلیٰ یہی تجھ کو دھن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی ہو فیشن نرالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے اور سانو 5 وقت دا پکا نمازی بنائے اور رمضان دے مہینے دی قدر کرن دی توفیق عطا فرمائے جو میں بیان کیتا ہے جو تسا باپ نے دل جمعنا سنے ہے اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین